مجمعی اونا دی محبت آندے نے میرا عزیز میرا کزن جنگ دے اندر شریک ہویا ہے، پہلے میں چاہنا ہوا کہ انہوں تلاش کر کے پانی پلا دے وہاں، اگر غازیت پانی دے چھڑا، اگر دنیا تو جا چکا ہے شہید ہو گیا ہے، پھر انہوں تلاش کر کے دے غسل و کفن و دفن دا انتظام کر چھڑیے۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ پانی دا برتن لے کے دور پہندے نے میدان مقتل اندر پہنچے تے جدوں تلاش کر دیاں ویکھیا جو سامنے زخمی حالت اندر آدمی نظر آئے نے۔ حضرت ابو جہم جدوں قریب ہوئے نا نظر آ گیا کہ میرا رشتہ دار تے زخمی حالت اندر پہ ہے، آندہ پیا اوے ابو جہم پیاس بڑی لگی ہے یار، جلدی کر پانی دے دے، جلدی کر، زندگی موت دا پتہ کوئی نہیں، پیاس مینوں بڑی لگی ہے یار، پانی مہیا کر دے۔ حضرت ابو جہم آندے نے ویرا میں تے پانی تیرے واسطے ہی لے کے آیا سا یار، اے پکڑنا برتن، انہوں اٹھا کے بٹھایا تے برتن پانی والا اے دے منہ دے قریب کی دے، انج پین لگے نے بسم اللہ دی آواز زبان چوں تے ادھروں منہ دے قریب برتن لان لگے نے تے قریب تو آواز آئی ہے، ادھر ایک زخمی نظر آیا تے وہ آواز دے رہے ہے اللہ والے پیاس بڑی لگی ہے، اللہ واسطے پانی دے دیو، شاید کہ میری زندگی بچ جائے، شاید کہ میں موت دا لقمہ بنن تو بچ جاواں، شاید میری زندگی اللہ لمبی کر جھڑے، پیاس یہ اتنی شدت دیئے پانی ہی دے دیو۔ حضرت ابو جہم دا رشتہ دار آنگا یار ابو جہم و ویریا پیاس سے منوں بڑی لگی سی، لیکن وہ پیارا ویر آواز دے رہا ہے پتہ نہیں انہوں کینی ضرورت ہے، پتہ نہیں انہوں کتنی پیاس لگی ہے، جاؤ پہلے انہوں پانی دے دیو، پانی پلا دے وہ۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ٹھیک ہے، انج برتن واپس ہی لے آئے تے جلدی نہ او دے قریب برتن لے گئے، او پائی او ویرا لے پانی پی لے۔ حضرت ابو جہم آندے نے جدوں میں دے منہ دے قریب پانی والا برتن کیتا انج تیسرے نے آواز دے دیتی ہے کوئی پانی دین والا، پیاس بڑی لگی ہے پانی دے دیو، زخمی حالت نال پہ آئے۔ یارو ویکھو تے صحیح ذرا تصورات دی دنیا، کوئی جناب کار دے اندر پہ آئی پانی نہیں ملتا پیا، ایک گل نہیں، میدان مقتل کافران دا مقابلہ کر دینے بے تے پانی دی اتنی پیاس لگی ہے۔ حضرت ابو جہم نے تیسرے دی آواز سنی، اے جناب جڑا دوسرا پانی پین لگا سی انہیں بھی سن لیا کہ وہ تیسرا پائی پانی چاندہ ہے، آندہ یار ابو جہم انج کر میں حوصلہ کر لینا، پہلے میرے ویر نو پانی پلا دے، انہوں پانی دے دے، شاید کہ انہوں پتہ نہیں کتنی ضرورت ہے پانی دے۔ حضرت ابو جہم اس جذبہ اثار تو حیران ہو گئے، پانی والا برتن لے کے وہ دے تیسرے کول چلے گئے نے، آندے نے او ویرا لے پانی پینا، انہوں جب پانی قریب کرن لگے نے تے اے دی روح جسم چو پرواز ہو گئی ہے، دنیا تو جناب جا چکے ہیں، شہید ہو گیا ہے۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا اے تے شہید ہو گیا، جلدی نال واپس لوٹے، آندے نے چلو اے تے شہید ہو گیا، اپنے دوسرے ویر نو پانی تے جھڑا، شاید کہ وہ بچ جائے، جلدی نال دوڑے تے دوسرے دے کول پانی لے کے جدوں آئے نا وہ بھی روح جسم چو پرواز ہو چکی سی۔ حضرت ابو جہم انج لرس جاندے نے، کمب جاندے نے، ہائے اللہ کی بندہ نظر آ رہے ہے۔ حضرت ابو جہم نے سوچیا اے دو تے شہید ہو گئے، چلو میں اپنے عزیز اپنے ویر رشتہ دار نو انہوں ہی پانی پلا چھڑنا۔ حضرت ابو جہم جدوں جلدی نال قریب اپنے رشتہ دار دے قریب پہنچے نے، جدوں ویکھیا کہ ابو جہم دا رشتہ دار بھی فوت ہو چکے ہیں، ابو جہم دا عزیز بھی شہید ہو چکے ہیں۔ حضرت ابو جہم دیاں ڈھیکراں نکل گئیاں،
آندے نے ہائے اللہ کی بن گیا میں قربان جاواں انہاں دے جذبے تو میں صدقے جاواں انہاں دی محبت تو انہاں دے جذبہ اثار تو ایک دوسرے نو پانی دیندیاں تے آندے آندے اپنیاں جاناں قربان کر گئے نے ہائے اللہ عرش والے رب نے اے منظر تکیا انہاں دا پیار ویکھیا انہاں دا جذبہ دیکھیا انہاں دی آپس دے اندر محبت پیار دیکھیے تے اللہ نے قرآن بنا کے میرے محمد نازل کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم رب فرماندے نے نبی تے یارو تہاڈا اے جذبہ مینوں پسند آیا ہے اے تہاڈا آپس دے اندر پیار مینوں پسند آیا ہے اللہ فرماندے نے رحماء بینہم رحماء بینہم او تے رشتہ دار سن سکے ویر تو ہٹ کے سن تے انہاں پیار کر دینے اے تے سکا بھائی اپنے ویر نال کی سلوک کردہ نظر آوندا ہے اے تے سکا ویر اپنے بڑے بھائی دے نال کنج دیاں زیادتیاں کردہ نظر آوندا ہے سکا بھائی اپنے بھائی دے نال کی زیادتی کردہ نظر آوندا ہے چھوٹا ہے تے تاں وڈے نال زیادتی ہے وڈا ہے تے چھوٹے نال سے آتی ہے ایک دوسرے دے حق مارن دے اندر ہی لگے ہیں نبی دے یار نبی دے صحابہ نے آپس دے اندر انج دا سلوک کر کے دکھا